السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اچھا یار اتنا بڑا پنڈال ہے ماشاء اللہ تے اے میری نوکر بیٹھی دادو چک رہی ہے آواز صرف ایتھوں ہی آ رہی ہے تاری مہربانی ہے تھوڑی زبان کھول لو تو سبحان اللہ آسی صاحب تو کٹا ہی لین گے لیکن ساری بار بھی کر دے سبحان اللہ کیا چلی کریں گے درود پاک پڑھیے نال میرا ضلع اکاڑا ہے تے بھی ضلع اکاڑے تو ہی آئے تھے ماشاء اللہ درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. محبت میں ایک دفعہ اور پڑھ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. وڈی حسرت ہے تیرے بوئے تے او متھا ٹیک دا ٹیک دا مر جاواں تیرے عشق دا بال کے واج سونا او بس سیک دا سیک دا مر جاواں پینڈا دوریا دا نال ہجواں دے او بس میچ دا مر جاواں ہووے وقت اخیر تے مکھ سونا او بس ویکھ دا مر جاواں ہووے وقت اخیر تے مکھ سونا او بس ویکھ دا مر جاواں. بہت ہی پیارا کلام پنجابی دا کوشش کرو میرے نال محبت نال مل کے پڑھو. سڑیاں کھجوراں گاون لئی آیا زہرا دا بابا کر لو سوار کھولو. سڑیاں کھجوراں گاون لئی آیا زہرا دا بابا سڑیاں کھجوراں گاون لئی آیا زہرا دا بابا سڑیاں کھجوراں گاون لئی آیا زہرا دا بابا. نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق جنابی والا اجتماع علامہ مولانا خطیب اہل سنت پرواز اہل سنت ہمارے جامعہ مسجد کی خطیب جناب بہت ہی عالم دین عالم نقطہ دان جناب قاری ملازم حسین شاکر صاحب تشریف لائے ان کو انتظامیہ کی طرف سے اور اہل اسٹیج کی طرف سے دل کی اتھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں. مل کے پڑھ لو سڑیاں کھجورائیوں کا ون لئی آیا زہرا دا بابا انگلیوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا انگلیوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا جھولی میری جس نہیں کیتی بلڈن والے بس نہیں کیتی باہر اللہ نے بیٹا عطا فرمایا ہے سونے دے صدقے اللہ کریم نے پھر کیوں نہ کریے کہ جھولی میری جس نہیں کیتی بلڈن والے بس نہیں کیتی بلڈن والے بس نہیں کیتی سد سد کے خیرا پائی جاتا ہے زہرا دا بابا سد سد کے خیرا پاون لئی
فرمایا زہرا دا بابا اون دی انگلی دا جے ہووے اشارہ شان ٹٹ کے جڑ جاوے دوبارہ اون دی انگلی دا جے ہووے اشارہ شان ٹٹ کے جڑ جاوے دوبارہ او پتھراں نو کلمے پڑھاون لئی آیا زہرا دا بابا پتھراں نو کلمے پڑھاون لئی آیا زہرا دا بابا سڑ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا جیڑا سب دے دل دا چین اس لجپال دا نام حسین جیڑا سب دل دا چین اس لجپال دا نام حسین سیدانو موڑنے چاون لئی آیا زہرا دا بابا سیدانو موڑنے چاون لئی آیا زہرا دا بابا سڑیاں کھجوراں گاون لئی آیا زہرا دا بابا ماشاءاللہ